السلام علیکم۔ دو بندیاں نے بس دے وچ سفر شروع کر دتا تے اک بندہ نا پڑھیا لکھیا بابو ٹائپ آدمی سی، کوئی ملازم سی۔ نال دی سیٹ تے بیٹھا ہویا بندہ سی۔ جدوں کنڈکٹر آیا نا اوہ بابو کولوں کرایہ لین واسطے، تے اوہ جیہڑا نال دی سیٹ والا سی، اوہنے آکھیا، "کرایہ میں دینا۔" اوہنے زبردستی اس بابو نوں کرایہ نہ دین دتا تے خود اوہدا کرایہ دے دتا۔ تے اگلے سٹیشن تے جدوں اوہ اتر گیا جیہنے کرایہ دتا سی، تے بابو نوں کسے چیز ضرورت پئی، کسے چیز دی، تے جیب چ ہتھ پایا تے ویکھیا تے کوئی چیز وی نہیں، جیب دا اوہ صفایا کر گیا سی۔ دوسرے دن ہی اوہ بابو نوں اوہ بندہ بازار دے وچ ٹکریا تے اوہنے نا اوہنوں پھڑ کے تے آہندا بھئی توں میری چوری کیتی سی، میں تینوں پھڑ لیا۔ تے اوہ جیہڑا چور سی نا، اوہدے گل لگ کے تے رون لگ پیا، آہندا میری دھی مر گئی ہے تے میں بڑا پریشان ہاں تہاڈی چوری کرن توں بعد چ، تسی مینوں اللہ واسطے معاف کر دیو۔ اوہ بابو سی، اچھا انسان سی، اوہنے معاف کر دتا۔ جدوں اوہ چلا گیا نا، تے اس توں بعد بابو نے فیر جیب چ ہتھ پایا تے جیب دا فیر اوہ صفایا کر گیا، سر پھڑ کے بہہ گیا بھئی دوسری واری وی گیڑا ہو گیا۔ تھوڑے دن لنگھے تے جیہڑا بابو سی نا، سکوٹر تے جا رہیا ہووے، موٹر سائیکل تے۔ اوہ جیہڑا چور سی نا، اوہنے ہتھ دے کے ڈکیا تے اوہنے آکھیا بھئی میں بڑا شرمندہ واں، میں دوسری واری وی تہاڈی چوری کر لئی سی، مینوں بڑی ضرورت سی، میرے گھر خرچہ کوئی نہیں سی اس ٹائم، تے آہ لو اپنے تسی پیسے لے لو، میں تہاڈے پیسے واپس کرنے چاہندا۔ اوہ بڑا خوش ہویا بابو، اوہنوں نال دی دکان تے لے گیا، اک دکان سی تے اوتھے نا بابو نے اوہنوں بہایا تے اوہنوں نا ذرا کوئی بوتل شوتل پیائی۔ ہن بابو اجے بوتل پی رہیا سی ادھی، تے اس بندے نے ساری بوتل پی کے تے اوہنے آکھیا، "جی میرے کول ٹائم تھوڑا وے، میں جانا، میں جا رہیا واں۔" اوہ چلا گیا۔ اس بابو نے پچھوں اٹھیا، اٹھ کے اوہ دکان والے نوں بل ادا کیتا۔ جدوں بل ادا کر کے آیا، جتھے موٹر سائیکل کھلاریا سی، اوتھے اوہدا موٹر سائیکل ہی کوئی نہیں سی۔ اوہ بدقسمتی نال اوہدا بابو دا موٹر سائیکل وی لے گیا اوہ بندہ۔ گل ایہہ وے بھئی ایہہ جدوں میں گل پڑھی نا تے میں پڑھ کے تے بڑا حیران وی ہویا تے سوچ وی پے گیا بھئی اج دے ساڈے جیہڑے سیاستدان نیں نا، ایہناں دا وی ایہو ہی حالات اے۔ اگر سانوں اک ادھا بندہ تھوڑا جیہا ریلیف دے دیندا نا تے دوسرا بندہ آن کے اس توں زیادہ سانوں گلا لا دیندا۔ ایہہ ساڈی بدقسمتی اے کہ سانوں پچھلے 70 سال دے وچ کوئی وی اس طرح دا بندہ نہیں ملیا بھئی جیہنے سانوں ہر چیز دے وچ عوام نوں ریلیف دتا ہووے، اس عوام نوں فائدہ دتا ہووے۔ ہر روز جدوں دا میرا ملک سوہنا پاکستان بنیا نا، ہر روز ایہدی مشکل دے وچ کوئی نہ کوئی اضافہ کرن والا ہی پیدا ہوندا وے۔ میں دعا کرنا، چلو ساڈی قسمت چ نہیں ہوئے، ساڈی جیہڑیاں پچھلی نسل گزر گئی اوہدی قسمت چ نہیں ہوئے، آؤن والی نسل جیہڑی اے اوہدے واسطے اللہ پاک کوئی اچھا لیڈر تے اچھا حکمران دے دیوے، تاکہ میرا ملک قیامت تک خوشحال، آزاد تے ہسدا تے وسدا تے ترقی کردا رہوے۔ آمین ثم آمین۔